حضرت یوسف پیغمبر نے پراواں دا سوچیا ہے کی نہیں کیتا حضرت یوسف پیغمبر دیا پراواں نے تو تے رشتیاں تو لڑائیاں کر کے بہ جانا ہے تو تے وڈ بننے تو لڑائیاں کر کے بہ جانا ہے تو تے چند ٹکیاں تو لڑائیاں کر کے بہ جانا ہے پکے دا پرا جنے کھو دے اندر سٹیا ہوئے اپنے پرا نو یوسف دی تاریخ تو علاوہ کدرے بھی تاریخ نہیں ملدی حضرت یوسف پیغمبر دیا پراواں نے کی نہیں کیتا حضرت یوسف پیغمبر دے نال نے بابے دی گودی دے اندروں کھویا چمک دے پھول نو باپ دی گودی دے اندروں کڈیا پل کنویں دے اندر سٹیا کنویں دے اندر جس طرح سٹیا نا اللہ پاک فرماندے نے واو ہے نا اچھی یوسف پیغمبر نو بھی کیتی ہے یوسف پیغمبر میرے یوسف پیغمبر جتنا گہرا سٹن گے میں تینوں نہیں اونچا کرانگا میں تینوں نہیں بلند کرانگا اللہ اکبر اللہ وقت بدلیا ٹائم بدلیا مہینے بدلے سال بدلن تو بعد ایک وقت او بھی آ گیا جس گھر کے اندر حسد ہے پیدا کرن والے رب دی قسم ہو چکا کدی جے نہیں دے وسیا او چکا نہیں دے وسیا جس گھر کے اندر حد سی بندہ آ جائے حسد آ جائے او نہیں دے وسدے پیغمبر دے پرا آگے نے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَةِ الْجُبِّ کھو دے اندر سٹیا تے جدوں کھو دے اندر سٹیا نا وقت بدلن تو بعد ایک دن آگے جی یوسف پیغمبر جا کے کرسی دے ہوتے بہ گئے نے جدوں کرسی تے بہ گئے نے سامنے پرا آئے تے جدوں سامنے پرا آئے اور سورت یوسف دے اندر لکھے آئے فَعَرَفَهُمْ حضرت یوسف پیغمبر نے اپنے پراواں دی پہچان کیتی ہے پرا بڈھا ہو جائے تے تمی پہچانیا جاندا ہے پرا دی داڑھی سفید ہو جائے تے تمی پراواں نو پہچاندا ہے پرا ناراض ہوئے تے تمی بندہ اپنے پرا نو پہچان لیندا ہے فَعَرَفَهُمْ حضرت یوسف پیغمبر نے اپنے پراواں نو پہچان لیا تے کی کیتا مال دے دیتا پیسے دے دیتے پورے بھر کے دے دیتے تو واپس بھیج دیتا جدوں دوبارہ یوسف پیغمبر دے پرا آئے نہ سنے جدوں واپس آئے نے تو دوسری وجہ حضرت یوسف پیغمبر دے پرا نو بھی لے کے آئے نے انہاں دا نام بنیامین سی نا تے جدوں بنیامین نو لے کے آئے نے نا تے بنیامین دے گودا بنیامین دے بورے دے اندر او کاف کولا چھپا دیتا تے دی وجہ تو حضرت یوسف پیغمبر نے بنیامین نو کولی رکھ لے آئے اللہ اکبر اللہ جدوں تیسری مرتبہ آئے نے عزیز مصر دے سامنے حضرت یوسف پیغمبر دے سامنے آن کے آندے نے عزیز مصر